الرجيم. بسم الله الرحمن الرحيم. حضرت سیدنا امام حسین اور حضرت سیدنا امام حسن مجتبیٰ رضی اللہ عنہما دوویں شہزادے، ایہہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے نواسے، آپ دے مشابہ سن۔ حضرت سیدنا امام حسن رضی اللہ تعالیٰ عنہ سر توں لے کے سینے تک مشابہ سن، اور حضرت امام حسین سینے توں لے کے تھلڑے حصے تک نبی کریم علیہ السلام دے شکل دے لحاظ نال مشابہ سن۔ اس واسطے انہاں دوواں شہزادیاں نوں شبیہ مصطفیٰ کہیا جاندا ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے مشابہ نیں۔ حضرت سیدنا امام حسن اور حضرت سیدنا امام حسین رضی اللہ عنہما، ایہہ دوویں شہزادے اپنے والد گرامی حضرت مولا مشکل کشا سیدنا علی المرتضیٰ کرم اللہ تعالیٰ وجہہ الکریم، انہاں دے دور خلافت وچ خشک روٹی، سرکہ اور کھیرا وغیرہ استعمال کر رہے سی۔ اک شخص گزریا، اوہنے انہاں دوواں شہزادیاں نوں مخاطب کر کے کہیا، أنتما ابنا أمير المؤمنين تأكلان ما تأكلان وفي الرحبة ما فيها۔ اوہنے کہیا، تسی دوویں شہزادے حضرت امیر المؤمنین حضرت مولا مشکل کشا علی المرتضیٰ دے شہزادے ہو، بیٹے ہو، تے انہاں دا دور خلافت اے، تے تسی ایہہ سادہ کھانا کھا رہے ہو، خشک روٹی، سرکہ اور کھیرا۔ حالانکہ بیت المال دے اندر بہت زیادہ ایہدے توں بہترین کھانے موجود نیں، اور بیت المال تہاڈے والد گرامی دے کنٹرول وچ ہے، کیونکہ انہاں دی حکومت ہے، تے تسی کوئی عمدہ کھانے بیت المال وچوں لے کے کھا لو۔ انہاں دوواں شہزادیاں نے اس شخص نوں مخاطب کر کے کہیا، ما أغفلك عن أمير المؤمنين وإنما ذلك للمسلمين۔ انہاں کہیا، اے شخص، توں امیر المؤمنین دے عہدے توں کتنا غافل ہیں؟ تینوں پتہ نہیں کہ جیہڑا امیر المؤمنین دے کنٹرول وچ خزانہ بیت المال دا ہوندا ہے، اوہدے تے امیر المؤمنین دے بچیاں دا حق نہیں ہوندا، بلکہ اوہدے تے عام مسلمان جیہڑی عوام ہے، رعایا، انہاں دا حق ہوندا ہے۔ تے اسی نہیں چاہندے کہ اسی خیانت کریے، اسی دیانتدار لوگ ہاں۔ یعنی اتنے وڈے عہدے تے حضرت علی دے ہون دے باوجود شہزادیاں دی تربیت ایسی سی، انہاں اپنے کھانے، غذاواں سادیاں کر لئیاں نیں، لیکن بیت المال وچوں بالکل اس چیز نوں استعمال نہیں کیتا۔ اور اگلے نوں دس دتا ہے کہ جو بیت المال دے اندر خزانہ اور دیگر اشیاء موجود ہوندیاں نیں، اوہ سارے دا سارا اوہدے تے حق عام بندیاں دا ہے، رعایا دا ہے، مسلماناں دا ہے۔ اس واسطے اسی اس وچ خیانت نہیں کرنی، کیونکہ اسی دیانتدار لوگ ہاں۔ ایہہ انہاں لوکاں دا سیرت اور کردار سی۔ اسے طرح حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ بطور معلم وی رہے نیں، دین اسلام پڑھاندے وی رہے نیں مسجد نبوی چ بیٹھ کے۔ اک قریشی شخص مدینہ منورہ حاضر ہویا۔ اس دی خواہش سی کہ میں حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نوں ملاں۔ اوہنے اج تک حضرت امام حسین نوں ویکھیا نہیں سی۔ اس دی ملاقات سلطان اسلام حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال ہوئی۔ آپ نے اوہنوں حضرت امام حسین دا تعارف کرواندیاں فرمایا، اے شخص، تینوں آسان پہچان کروا داں، حضرت امام حسین کون نیں؟ اس شخص نے کہیا، جی کرواؤ۔ حضرت امیر معاویہ نے کہیا، جس وقت توں مسجد نبوی وچ داخل ہوئیں گا، اوتھے اک علم دین دا حلقہ لگیا ہوئے گا، چند بندے بیٹھ کے دین سکھ رہے ہون گے۔ دین جس ویلے سکھ رہے ہون گے تے اگر سکھن دے دوران اوہ انج با ادب ہو کے بیٹھے کہ انہاں دے سراں تے گویا کہ پرندے بیٹھے نیں، اوہ اپنے سراں نوں حرکت نہیں دے رہے کہ کدھرے پرندے اڑ نہ جان، مطلب کی اے، بڑے عاجزی دے نال بیٹھے ہون گے۔ اوہ جس شخص دے حلقے وچ بیٹھ کے پڑھ رہے ہون گے، اوہ حلقہ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا ہوئے گا۔ تے جیہڑا شخص اوتھے پڑھا رہیا ہوئے گا، اوہ امام حسین ہون گے۔ توں چلا جا، اگر ایسی حالت وچ توں لوکاں نوں پا لینا ایں، پڑھان والے بندے نوں مل لئیں، اوہی حضرت امام حسین نیں۔ لیکن دسن دا میرا مین مقصد ایہہ وے کہ انہاں لوکاں نے اج کل دے، نعوذ باللہ، الا ماشاء اللہ، بس جی فلاں وی بزرگ اے تے فلاں دی اولاد وی انج اے، نہ خود پڑھی نہ اگے پڑھا رہے۔ جبکہ ایہہ جیہڑیاں مقدس ہستیاں نیں، انہاں خود دین پڑھیا وی سی، اگے لوکاں نوں دین پڑھایا وی سی۔ جیہڑا بندہ دین پڑھے پڑھاوے، اوہ سمجھو کہ درست سمت تے چلن دی کوشش کر رہیا اے۔ اور جیہڑا بندہ دین نہ پڑھاوے، نہ خود دین پڑھیا ہووے، صرف جی میرے پیو دادے بڑے قابل سن، تے توں خود وی تے قابل بن نا۔ کیونکہ حضرت امیر المؤمنین مولا مشکل کشا نے اپنے شہزادیاں نوں باقاعدہ تعلیم دلوائی اے اور انہاں دی بنیادی تربیت نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے کیتی اے۔ کیونکہ حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ جس وقت نبی کریم علیہ السلام اس ظاہری دنیا توں تشریف لے گئے نیں، اس وقت 8 سال دی عمر دے سن۔ اور جس وقت حضرت امام حسین حضور علیہ السلام دا وصال ہویا تے 7 سال دی عمر دے سن۔ اور ایہہ 7 سال حضرت امام حسین اور 8 سال حضرت امام حسن، انہاں نبی کریم علیہ السلام دی تربیت وچ گزارے نیں۔ اور نبی کریم علیہ السلام نے انہاں نوں دین خود وی سکھایا اے۔ اور انہاں شہزادیاں نے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام کولوں باقاعدہ حدیثاں روایت کیتیاں نیں۔ اللہ کریم انہاں لوکاں دا سیرت اور کردار پڑھ پڑھا کے، سن سنا کے سانوں وی عمل دی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔